کرنی ہے وہ ویسے کرنی میرا خلیل ہے۔ حضور فرماتے ہیں کہ وہ اتنا میری محبت وچ غرق ہوئے گا کہ عبادت کرے گا مگر مسجد کی طرف نہیں آ کے کرے گا۔ کی کرے گا؟ اپنے گھر دے وچ کمرے وچ رہ کے عبادت کرے گا۔ کیوں؟ حضور فرماتے ہیں ان من امتی لا یستطیع ان یاتی مسجدہ او مصلی، وہ مسجد دی طرف نہیں آ سکے گا۔ کیوں؟ من العراء، او دا جسم ننگا ہوئے گا، پورے کپڑے نہیں ہون گے، اس وجہ تو مسجد دی طرف آئے گا نہیں، تقدس دی وجہ تو یحجزہ ایمانہ ان یسأل الناس۔ فرمایا کہ میرے امتیاں وچوں ایسے بندے نے جڑے ننگے ہو کے بھی اللہ دی عبادت کرنگے، ستر ڈھانپے ہوئے گا مگر کنڈ دے اتے پیٹ دے اتے انہاں دے کوئی چادر وغیرہ بھی نہیں ہوئے گی۔ وہ کدے کر دینے؟ وہ اللہ دی راہ وچ خیرات کر دیں۔ فرمایا کہ اللہ دے ہاں بڑے مقبول نے، کسے تو منگ دے نہیں۔ منہم اویس القرنی و فرات ابن حیان، انہاں بندیاں دے وچوں ایک دا نام اویس کرنی ہے تے ایک دا نام فرات ابن حیان ہے۔ اور درجنوں لوگ روایت کردے نے مختلف طریقیاں دے نال کہ حضرت جناب اویس کرنی نے آج شام پینی نا تے آپ نے آکھنا بھی آج دی رات جڑی ہے نا ہاذہی لیلۃ الرکوع، آج دی رات رکوع دی رات ہے، آج دی رات قیام دی رات ہے، آج دی رات سجدے دی رات ہے۔ درجنوں لوگ بیان کردے نے کہ جدوں جڑی گل آپ کردے سن بھی اج رات قیام دی رات ہے، ساری رات قیام وچ لنگ جانی تے فجر دیاں اذاناں شروع ہو جانیاں۔ آج دی رات رکوع دی رات ہے، ساری رات رکوع وچ لنگ جانی۔ اج دی رات سجدے دی رات، ساری رات سجدے وچ لنگ جانی، فجر ہو جانی۔ بلکہ آپ یہ دعا کرتے سن یا اللہ کوئی تے این دی لمبی رات بنا چھڑ کہ میں رج کے رکوع ہی کر سکاں، میں رج کے تیری بارگاہ وچ سجدے ہی کر سکاں۔ چنانچہ جدو فجر دی نماز پڑھ لینی، آپ دی بارگاہ آپ دے کول جو کچھ بھی ہونا نا، کپڑے ہونے یا وافر کھجورہ ہونیاں، خرمے ڈوکے، آپ نے سارا کچھ اللہ دی راہ وچ خیرات کر دینا۔ اشراق پڑھن تو پہلا خیرات کر کے اشراق دی نماز دے وچ دعا کرنی، اکھنا اللہم من مات جوعا فلا تواخذنی، اے اللہ میرے کو جو کچھ ایسی میں خیرات کر چکے ہیں کھانا والا سامان، ہون بھی جے کوئی بھکھا مر جائے تے اللہ مینوں نہ ہون پوچھیں، آئے ہون بھی جے کوئی بھکھا مر جائے تے مینوں مواخذہ نہ کری، مینوں ہون پوچھ گچھ نہ کری۔ نال اے بھی دعا کرنی ومن مات عریانا فلا تواخذنی، اے اللہ میرے کو میں ضرورت دا کپڑا رکھ لے سی تر ڈھانپن واسطے، اوپرلی چادر بھی میں خیرات کر دیتی ہے۔ اللہ جے ہون بھی کوئی بندہ ننگا دنیا تو مر جائے تے مینوں نہ پوچھی، کیونکہ میں کھان والا سامان بھی تیری راہ وچ خیرات کر چکیا، پہنن والا سامان بھی تیری راہ وچ صدقہ کر چکیا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔